انہیں جڑے ویلے گھٹنی منہ دے وچ پا لئی ہے میرے نبی نے دے واسطے دعا کی تھی اس گھٹنی دے وچ انج دا فیض ملیا انج دا فیض ملیا قرآن دا پہلا وڈا عالم بنیا ہے جنہیں قرآن دی تفسیر پہلے کی دی ہے جڑا سب تو وڈا عالم ہے مینوں سارے سچی دسی آج جڑا سرکار دی جھوٹی گھٹنی چوس لوے او تے وڈا عالم بندا ہے قرآن دا وڈا عالم بندا ہے او تے علم دے کی بیان کراں جڑا ڈرک میرے سرکار دی زبان دے چوسے لندا رہیا میری بڑی خوش نصیبی الحمدللہ اپنے مرشد قریب سیدی و مرشدی آقائی و مولائی میری جند میری جان میرا ایمان حضور پیکر خلوص و محبت پیکر خلوص و وفا صاحبزادہ پیر ساجد حسین نقشبندی نشاہی قادری سجادہ نشین آستان آلیہ گلستان نشاہی آپ حضور تشریف فرمانے اور الحمدللہ آپ دے جوڑیاں دا صدقہ میرے قدیم دے جوڑیاں دا صدقہ اج الحمدللہ گلی گلی نگر نگر حضور دا ذکر پیا ہو رہے میں نو کم جاندہ سی جدوں دسائیاں دے قدمہ ویچ آ گیا تائیوں تے ساڑھے باز سے آکھیا گیا ہے کہ خاص خاص جنہ قدر ہے نا میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں تا دورا کڑا مہد چڑھایا سائیاں اج ایتھے بیٹھا ماں اے میرے قدیم دے جوڑیاں دا صدقہ ہے گلاں بڑیاں نے لیکن وقت نہیں اجازت دے رہا میں بلا تمہید تقریر شروع کر رہا ماں اللہ نے قرآن پاک دے بچے اشارہ فرمایا کہ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ نے فرمایا کملی والے اساں تینوں کوثر عطا کیتا ہے اللہ نے ایک کیوں فرمایا ہے ادھ کی وجہ بڑی سرکار دا پتر دنیا تو چلا گیا تے سرکار دا پتر دے جان دا غم ادھروں کافرانو پتہ چلیا تے کافرانو مینا ماریا کہ ماذ اللہ سرکار دا ذکر ختم ہو جانا ہے ماذ اللہ سرکار دی نسل ختم ہو جانی ہے سرکار دا پتر گیا ایک غم اگر کافرانو میرا مار چھڑا تو دو غم یار ہو گیا پریشان اللہ بیکھا یار پریشان ہے اللہ یار ان تسلی دیتی ہے مفتی صاحب قبلہ آج ساڑھا یار ہو جاوے نا پریشان ماشاءاللہ بیکھے مفتی صاحب دا بھی بڑا یارانہ ہے اور واقعی یاری دا حق ادا کر دیں دینے انہا دا یار ساڑھا یار تو آڑھا یار ہو جاوے پریشان تو ساڑھے کو بیکھا نہیں جاندہ تو تیڑا ہو وہی رب دا یار اور رب کی میں دیکھ سکتا کہ میرا یار پریشان ہے اللہ نے یار دا قرآن نظر کیتا پڑھا میں مجھے سبحان اللہ بولو تے ہاتھ چوک کے بولو میں نے میرے مرشد نے بڑی سونی جا سکھائی ہے سبحان اللہ کروان دی تو میں الحمدللہ بڑا ٹرین مرشدہ رنگے آیا ہوا تے میں نے وقت نہ ضائع کراؤ تے آپ ہاتھ چوکے بولے جاؤ سبحان اللہ سجے کھبے بیکھو جڑا ہاتھ نہیں چوکدا انہوں کراؤ سہارا تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ لو میں دعا کرنا میرے مرشد آمین بولتا یا اللہ جڑا دو میں ہاتھ چوکے سینے دا زور لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے جڑا ایس سمیوچی بات نہ بولے اپنی امی دلال مدینے چلا جاوے تو جڑا ایس سمیوچی بات نہ بولے اپنے مرشد نال مدینے چلا جاوے تے مولا تیرا جاندہ کچھ نہیں جڑا ایس سمیوچی بات نہ بولے اج رات نو اکھ لگے امام حسین دی زیارت نصیب ہو جاوے انزو کے تھے کو رکھے گا تو سن گا قرآن اللہ کریم نے رسالت فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے رسالت فرمایا اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللہ فرمایا کملی والے اساں تینوں کو سر عطا کیتا ہے سونیا پریشان نہ آئے انہاں کافراں نے میں نہ مارے آئے کہ معاذ اللہ ذکر ختم ہو جانا ہے معاذ اللہ نسل ختم ہو جانی ہے اللہ فرمایا کملی والے تو میرا یار ہے میں تیرا یار سونیا پریشان نہ آئے انہاں آکھیا ذکر ختم ہو جانا ہے اللہ فرمایا کملی والے ورفعنا لک ذکرک تیرے جدا ذکر بلند کراں گا جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے اللہ فرمائے نہ میں نہ مارے کہ ذکر ختم ہو جانا ہے ورفعنا لک ذکرک تیرے انجدہ ذکر بلند کراں گا کہ جگ بھی تیرا ذکر کرے گا تے رب بھی تیرا ذکر کرے گا پھر پڑھا قرآن جو سبحان اللہ بولو دے اللہ کریم نے قرآن پاک دے بچے رسالت فرمایا ان اللہ و ملائکتہ
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ فرمایا کملی والے میں تے میرے فرشتے نبی دی ذات درود پڑھ دے نہیں عرض کیتی یا اللہ تساں فرمایا علی النبی تسی علی احمد بھی کہہ سکدے سو علی محمد بھی کہہ سکدے سو اللہ فرمایا جے میں علی احمد کہندا جے میں علی محمد کہہ دیندا شریکہ میں نہ مار کے آخنا سی اللہ نے جدوں دا نام محمد احمد رکھیا ہے اللہ اودوں دا درود بھیج رہا ہے لیکن قبلہ مفتی صاحب اللہ فرمایا میں علی النبی کہہ کے دسیا کملی والے میں تینوں جدوں نبی بنایا ہے تے جدوں تک بنایا ہے سونے اودوں تو لے کے اودوں تک میں رب تیرے تے درود پڑھنا یہ آخر دینے کہ ذکر ختم ہو جانا ہے سونے ذکر بھی بلند کرانگا جگ بھی ذکر کرے گا رب بھی ذکر کرے گا پڑھئے پھر قرآن جلدی جلدی نال قرآن سن لو تو سبحان اللہ بولی جاؤ اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ فرمایا سونے انہا دوسرا میں نہ مارے آئے کہ ماد اللہ نسل ختم ہو جانی ہے عملی والے جے میں چاہاں پترہ والیاں دی نسلہ ختم کر دیواں جے میں چاہاں پترہ والیاں دا ذکر ختم کر دینا انہا آخر نبی دی نسل ختم ہو جانی ہے سونے تیری جی دی نسل ڈرانگا یزید 14 پتر سن بیخ لو ایک بھی ندری نہیں آ رہے لیکن کربلا دے میدان دے وچ میرے حسین نہیں کوئی چھڑے آئے جدہ نا بیمارے کربلا آئے جنہوں لوگ زین العابدین کہتے نہیں اللہ فرمایا کملی والے تیری جدی نسل ڈرانگا گلی گلی سید ہونگے ہر محلے بچے سید ہونگے ہر پھنڈ بچے سید ہونگے ہر شہر بچے سید ہونگے ہر ملک بچے سید ہونگے کملی والے مخدی مقادمہ جدوں بھی کوئی سید آئے گا حضرات کرامی توجہ فرمایا آجائی میں پھر رپیٹ کر دے وہاں انہا یاکھیا نسل ختم ہو جانی ہے آج بھی بیخ لبو یزید 14 پتر نے ایک بھی نظری نہیں آ رہا کربلا دے میدان دے ویس میرے حسین نہیں کوئی چھڑے آئے جدہ نا بیمارے کربلا آئے جنہوں لوگ امام سجاد کہندے نہیں جنہوں لوگ امام بید اللہ بدین کہندے نہیں اللہ فرمایا تیری ایک دے وچوں دی نسل ٹورانگا ہر گلی بچ سید ہونگے ہر ملک وچ سید ہونگے ہر پنڈ وچ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے کملی والے مقدی مقادمہ جدوں بھی کوئی سید آئے گا تو لوگ ویکھ آکھن گے او دیکھو او جڑا سید آ رہا جے اولاد علی دی جے آل نبی دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء حق اہل سنت نعرہ حیدری میرے مرشد نے فرمایا پھر پڑھا پھر اللہ نے رسال فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ فرمایا کملی والے انہا آخیا تری نسل ختم ہو جانی ہے سونے جدی نسل ٹورانگا جدی نسل ٹورانگا تسی جا کے بیخ لو تاریخ بڑھ کے بیخ لو یزید 14 پتر نے اللہ نے وہ دی نسل ختم کر دیتی ہے آج کوئی نظری نہیں آ رہا اللہ نے 14 دے 14 ختم کر دیتے نہیں لیکن کربلا دے میدان دے وچ میرے حسین نہیں کوئی چھڑے آئے جدہ نا امام زین العابدین اللہ فرمایا سونے پھر جدی نسل ٹورانگا تو غم نہ کر سونے گلی گلی سید ہونگے ہر ملک وچ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے ہر محلے وچ سید ہونگے کملی والے نکر نکر سید ہونگے سونے مقدی مقادمہ جدوں بھی کوئی سید آئے گا لوگ سیدہ چہرہ بے کے آکھن گے اے او سید جیڑا اولاد علی دی جے آل نبی دی
بولو سبحان اللہ. وقت نہیں میرے کو اتھے گل سمیٹ کے چلیے میاں محمد بخش رحمت اللہ علیہ دے مزار تے جو سبحان اللہ بولو. فطرت دا ازدان دا ترجمان صوفیاء محبان اہل بیت حضور میاں محمد بخش رحمت اللہ علیہ بڑا مٹھا رنگ پیش کیتا. سبحان اللہ بولو. تے اس گل دا ترجمہ کراواں. میاں صاحب رحمت اللہ علیہ نے قلم اٹھائی تا فرماندے نے آل نبی آل نبی تے اولاد علی دی تے صورت شکل نبی نام لیا لکھ پاپ نہیں رہندے نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی. انج دے پاک نے. حضرات گرامی ہور گلوں سمیٹا تسی قبلہ کری صاحب کو امام حسین دی ولادت سماعت کر لی. میں اس ولادت تو بعد نقطہ پیش کرنا ہے نا توجہ میرے بعد رکھو. عشق جڑا لے کے تسی بیٹھے ہو نا رات دے 1:45 بجے بھی بولنا بڑی گل ہوندی ہے. ان کے پچھلی راتی رحمت رب دی کرے بلند آبادا بخشش منگن والے کر کھلا ہے دروازہ. اے تسی آئے ہو تو تہاڈی بخشش دا سامان بیان ہوندا ہے. حضرات گرامی میرے حسین دی ولادت ہوئی نا کملی والے آقا خرامہ مٹھے جی ٹورنا ٹورے گئے جا کے آکھیا چاچی جی میری گل پوری ہوئی ہے کہ نہیں ہوئی. میں آکھیا سی نہ کہ رب میری زخروں لڑ دے گا میرے جسم دا ٹکڑا ہوے گا تے تہاڈی گود دے وچ پل کے جوان ہوے گا. تے چاچی نے ہاتھ بند کر کے کیتی کملی والے تہاڈے منہوں نکلے ہوئے تے رب نے پورا نہ کیتا ہوے. تہاڈے منہوں نکلے رب پورا کیتا ہے. سرکار فرمایا اینوں گڑتی دتی ہے سونیا تیرے تو بعد کیڑا گڑتی دے آپ گڑتی دے دو. سرکار نے اپنی زبان مبارک دے گڑتی دیتی. اس گل نو ذہن چ رکھو میں گل سنا لگا. قبلہ مفتی صاحب ایک دن نبی پاک نے نا کھجور مبارک کھا دی تے کھجور کھا کے نا اودی گٹلی باہر گرا دیتی. چھوٹا آ جا بچہ نا بھجیا آیا تے آ کے گٹلی پڑی تے منہ دے وچ پا لی. گٹلی پھڑ کے منہ دے وچ پا کے اس گٹلی نو چوسن لگ گیا. کھجور نہیں گٹلی ہے جڑی نبی نے تھلے سٹی ہے. اودوں پھر کنج دا فیض ملیا. انہیں جڑے ویلے گٹلی منہ دے وچ پا لئی ہے میرے نبی نے اودے واسطے دعا کی تھی. اس گٹلی دے وچ انج دا فیض ملیا انج دا فیض ملیا. قرآن دا پہلا وڈا عالم بنیا ہے جنہیں قرآن دی تفسیر پہلے کی دی ہے. جڑا سب تو وڈا عالم ہے مینوں سارے سچی دسیا جے جڑا سرکار دی جھوٹی گٹلی چوس لوے او تے وڈا عالم بندا ہے. قرآن دا وڈا عالم بندا ہے. او تے علم دے کی بیان کراں جڑا ڈرک میرے سرکار دی زبان دے چوسے لندا رہیا. او دا علم کی بیان کراں جڑا ڈرک نبی پاک دی زبان دے چوسے لندا رہیا. اس گل دا ترجمہ بھئی آخری وقت نہیں گلاں تے بڑیاں نے. عشق دی تار چھڑ جانا جدوں بیٹھا بھی ہون سائیں لیکن وقت نہیں. حضرات گرامی میرا دل کردا ہے اس گل دا ترجمہ کسی عاشق دے کولوں کرا کے دے مجھے سبحان اللہ بولو تے عاشق بولے کہ آنکھ دا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. پورا شعر میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا. تو تساں آخری باری وقت میرا کمپلیٹ ہو گیا ہے. یہ آخری شعر دے تے آخری باری ہاتھ چوک کے میں آکھاں گا خیر البشر کی آنکھ کا تارا. تو جنہ دے حسین نے نا انج ہاتھ کر کے نا تے پاویں گوڑیاں دے پار بہ جاؤ تے اچھل کے آکھنا حسین ہے. جنہ دے حسین ہے نے نا وہ دسے گا کہ حسین حسین. ہاتھ چوک کے بولو نا خیر البشر کی آنکھ کا تارا خیر البشر کی آنکھ کا تارا. اے محترم انہاں دے ہاتھ کیچ کر کے دسو نا کہ کیڑا کیڑا امام حسین دے نام تے بولو کہ آکھدا خیر البشر کی آنکھ کا تارا. تائیوں یا سیاخ نے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے. زہرا کا دل آرام تو
दुलारा जिन्हों ने हाथ चुक के पड़े नवाज सिंह एक दिन कमली वाले आके बैठे सामने बच्चे खेलते नहीं सरकार फरमाया सहाबा ओ जड़ा बच्चा है ओ जनती जे मैनू ओदे नाल बड़ा प्यार है सहाबा अर्ज की कमली वाले उन्हें केड़ा ऐसा अमल किया है सरकार फरमाया एक दिन हुसैन टुरदे जा रहे उन्होंने पीछे आ रहे ए पीछे मैं आ रहा मैं की वेखिया है मेरा हुसैन जिथे कदम रख के झुकदा है ए बच्चा उस कदम नूं लगन वाली मिट्टी नूं जिथे जिथे हुसैन कदम रख रहा है ए बच्चा उस मिट्टी नूं चम रहा है ते ताइयों असी भी आखने खैरुल बशर की आंख का ए तारा हर दौर में हुसैन जरूरत है वक्त की हर कौम कह रही है हमारा सरकार दी अहले बैत दा जिक्र है सरकार दे घर वालियां दा जिक्र है ये जो सुनया सुनाया अल्लाह दी बारकत दुआ है अल्लाह अपनी बारकत कबूल मंजूर फरमाए और साडे सारे बादशाह सही नजात